سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على روح محمد في الأرض اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على روضة محمد في الرياض جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا یا بصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. قابل عزت احترام میرے عظیم بزرگوں اور عظیم نوجوان ساتھیوں، ماہ سفر دی
25ویں تاریخ ہے اور جنوری کی 20ویں تاریخ ہے۔ اس تو بعد ایک چند فلک تے طلوع ہونے والا ہے، جس چند دے طلوع ہون تو بعد اللہ نے ساری کائنات نو چاندنی تو معطل فرما دیتا سی۔ چاند تے ہمیشہ ہی خوشخبری لے کے آتا ہے، اللہ دی برکات، اللہ دیاں عنایتاں، اللہ دیاں رحمتاں، اللہ دے کرم نو لے کے طلوع ہوتا ہے۔ لیکن ربیع الاول دا چند ساری کائنات نو نبوت تے چند دی طرف متوجہ کرتا ہے۔ اللہ تبارک و تعالی جس طرح چند دے طلوع ہون دی وجہ تو آسمان نو خوبصورتی عطا کردہ ہے اور زمین نو رات دے وقت چاندنی عطا کردہ ہے، اس دفعہ ربیع الاول دے چند جدوں طلوع ہوئے، اللہ ساڑے دلاں دی اندھیر نگری نو بھی چاندنی عطا فرما دے۔ کائنات دے اندر لوگ اور انسانیت اپنی زندگی دے رہن سہن واسطے جو اللہ نے انسان نو مختصر جی زندگی اور نگری عطا فرمائی، اس نو گزارن واسطے اپنے سر نو چھپان واسطے آدمی ایک مکان نو تیار کرتا ہے۔ کوئی صرف ایک کمرہ تیار کرتا ہے، کوئی بہت بڑا مقام تیار کرتا ہے۔ گھر کمرے دی شکل جو ہوئے، بہت بڑے مقام دی شکل جو ہوئے، بلڈنگ دی شکل جو ہوئے، دیواراں اوندیاں چار ہی ہوندیاں ہیں۔ اپنی استطاعت کے مطابق، اپنی ہمت کے مطابق آدمی انہاں دیواراں نو کھڑا کر کے چھت بنا کے اور ایک دیوار دے اندروں ایک اٹ دی جگہ خالی چھڑ دے،
کوئی پوچھنے والا سوال کرتا ہے کہ برادر دیوارہ مکمل ہو گئیاں، چھت بن گئی، اے جڑی جگہ کو خالی چھٹی ہے کی وجہ ہے؟ اٹاں ہو گئیاں سن، یا اگر ایک اٹ لیان واسطے تینوں ہمت نہیں ہوئی، کسی کا کوئی جواب، کسی کا کوئی جواب، اور کوئی ایک بھی جواب دے سکتا ہے میں اب بھی چھٹی ہے، پتہ چلے ہے کہ فلاں علاقے دے اندر اٹ بنتی ہے تے اون دے اوتے کچھ ڈیزائننگ ہوندی ہے، فینسی اٹ ہوندی ہے، او لے آ کے میں اس جگہ تے چسپا کراں گا، لگاواں گا تاکہ دیوار مکمل اور کمپلیٹ ہو جائے اور پھر یہ اپنی خوبصورتی کو ظاہر کرے گی۔ اسی طرح اللہ نے نبوت کا ایک گھر بنایا، نبوت کا گھر بنایا اور ساریاں دیواراں مکمل ہو گئیاں، پورا گھر نبوت نال کمپلیٹ ہو گیا، لیکن ایک دیوار کے اندر ایک اٹ دی جگہ موجود سی، اور فرمایا جدوں تک ایک اٹ مکمل نہیں لگے گی ادوں تک اس گھر کو مکمل نہ سمجھنا، میں گھر تے بنا دیتا ہے، اور ان دی پہلی اٹ حضرت آدم علیہ السلام دی صورت کے اندر سنگے بنیاد کے اندر رکھ دیتی ہے، اور پھر آخر کے اندر حضرت عیسیٰ دی اٹ بھی رکھ دیتی ہے، لیکن ایک اٹ دی جگہ اتنی بڑی موجود ہے کہ ساری اٹاں لگیاں نے، لیکن جدوں وہ اٹ اس کے اندر آگے لگے گی تو گھر بھی مکمل ہوئے گا، کائنات بھی مکمل ہوئے گی، محل بھی مکمل ہوئے گا، جہان بھی مکمل ہوئے گا، عالم بھی مکمل ہوئے گا، بلکہ وہ صرف اس گھر کو مکمل کرن نہیں آئے گا، ساری کائنات کا دلہا بن کے، سردار بن کے، خوشخبری بن کے، بشارت بن کے دنیا کے اندر جلوہ افروز ہوئے گا۔ اللہ نے نبی فرماتے ہیں اللہ نے ایک گھر بنایا اور اس اٹ دی جگہ خالی رکھی، میں آیا تے وہ اٹ لگ گئی تے گھر مکمل ہو گیا، اور ایسا گھر مکمل ہویا کہ ساری دنیا اس گھر دی تعریف کرتی ہے۔ بڑے نے آ کے خوشخبری دی تھی، بڑے نے آ کے پیغام تے سنے دیتے کہ یارو ایک آئے گا، ایک آئے گا، لیکن اس تو بعد اور کوئی نہیں آئے گا۔ کی مقصد اسی بھی بس اوندا دسن آئے ہیں، یا اوندا پیغام دے رہے ہیں یا اون دی خوشخبری دے رہے ہیں، اون دی طرف لوگوں کو متوجہ کرا رہے ہیں، اور آن والے دی محبت لوگوں دے دلاں دے اندر دین آئے ہیں کہ اپنے دلاں نو، اپنی محبت نو، اپنے پیار نو اپنے آخری نبی دی طرف متوجہ فرما۔ الہ العالمین نے اعلان فرمایا اے مریم دے رخت جگر نور نظر، میں تینوں بچپن دے اندر نبوت تے پیغمبری عطا کر کے دنیا دے اندر مبعوث فرمایا۔ قانون تے ضابطہ نہیں کہ دودھ پیندا بچہ میری وحدت دی گواہی دے، قانون تے ضابطہ نہیں کہ میاں میں کدے معمول دے مطابق
عیسیٰ تینوں پہلے ہی دن بولن دا سلیقہ عطا کر دیندا وا اور ساری کائنات نو دس دیندا وا بلانا چاہواں تے پہلے ہی دن بولن دی ہمت عطا کر دیواں اور اگر نہ بلانا چاہواں تے انسان اپنی زندگی دے دن گزار جائے تے بولن دا طریقہ بھی نہ دیواں قوت گویائی بھی عطا نہ کراں میں مریم دے بیٹے عیسیٰ نو مہدی گود دے اندر بولن دا سلیقہ عطا کیتا جدوں مریم اپنے بیٹے نو اپنی گود دے اندر تک کے پریشان ہو گئی اور پریشان تے پشیمانی دی حالت دے اندر اپنے چہرے تے مایوسی دے اثرات پیدا کر کے اپنے مولا دی طرف متوجہ ہو گئی کہ اللہ مینوں بچہ تے تو دے دیتا ہے لیکن برادریاں نو تسلیہ کون دے گا اطمینان کون عطا کرے گا میری پاک دامنی دا ذکر کون کرے گا میرے معطر ہون دا ذکر کون کرے گا میری تطہیر دی گل کون کرے گا میری چادر تطہیر دا ذکر کون کرے گا مینوں بھی پتہ ہے دین والا تو ہے اور مینوں بھی پتہ ہے پیدا کرنے والا تو ہے مینوں بھی پتہ ہے تو خامندہ محتاج نہیں خامندہ تو مرد عورت ملاب دا محتاج نہیں تو عمر دے تقاضیاں دا محتاج نہیں تیری مرضی آئے تیری بولو تیری مرضی آئے تے تو میرے خالو زکریا نو اللہ اونچی آواز نہ میرے خالو زکریا نو علیہ السلام جن دی ذمہ داری تسی میری کفالت دی لگائی کہ مریم نو اپنی کفالت دے اندر رکھ مریم دی حفاظت کریا کر تے ایک دن انہیں بے موسم پھل تک لے تے پھل تکن تو بعد جدو میرے پھلا ول نظر پئی تے زکریا نے مینوں پوچھیا بیٹا مریم اے پھل کتھوں آئے نے اے تے میں دروازے نو لاک لا کے جاندا میں ہمیشہ کفر لگا کے جاندا میں ہمیشہ بد کر کے جاندا لیکن اج میں بے موسم پھل پہ تکدا تے مینوں پتہ ہے اودوں بھی تسی مینوں کیا سی مریم دسنا نہیں کہ میں بھیجے نے منہ تو نہیں بولنا اشارہ کرنا تیرا کام ہوئے گا تے زکریا نو دسنا میرا کام ہوئے گا تے جدوں مریم تیرے کولوں سوال ہویا تے زکریا نے پوچھیا بیٹا بے موسم پھل کتوں آئے تے تسی اشارہ کر دیتا پیدا کرن والے نے بولو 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 پیدا کرن والے نے او موسم دا محتاج نہیں او موسم دا او وقت دا محتاج نہیں او پھل دے بوٹیاں دا محتاج نہیں او پٹن دا محتاج نہیں او کمرے دے دروازے کھلن دا محتاج نہیں او روشن دان دا محتاج نہیں او کاسد دا محتاج نہیں او سفیر دا محتاج نہیں او مشیر دا محتاج نہیں او وزیر دا محتاج نہیں او اپنی قدرت دے اندر بھی یکتا ہے او اپنی شان کریمی دے اندر بھی یکتا ہے او مشکل کشائی دے اندر بھی یکتا ہے او حاجت روائی دے اندر بھی یکتا ہے او غوث برم دے اندر بھی یکتا ہے اون دے نال کوئی بھی شریک نہیں جدوں اون دا موڈ بن جائے تے دروازے نو بھی لاک لگے ہوندے روشن دان بھی کوئی نہیں ہوندا آن جان والا بھی کوئی نہیں ہوندا موقع بھی نہیں ہوندا وقت بھی نہیں ہوندا موسم بھی نہیں ساتھ دیندا پٹن والا بھی کوئی نہیں ہوندا منگل والا بھی کوئی نہیں ہوندا تے دل وچ میں تمنا کر دیا اللہ میری تمنا نو اپنے غیب چوں پورا کردا ہے وہ اپنی کبریائی میں یکتا ہے اپنی کبریائی میں بولو یار آپ لگتا ہے یکتا نہیں مانتے جو نہیں بولے گا سمجھوں گا وہ نہیں مانتا اللہ اپنی کبریائی میں اپنی خدائی میں اپنی قدرت میں اپنی طاقت میں مختار کل ہونے میں مشکل کشائی میں نہیں مریم اگر تینوں پہ موسم پھل دے سکتا ہے تے میں
تے مریم اگر تینوں بے موسم پھل دے سکدا ہے تے میری دعاواں نوں قبول کیوں نہیں کر سکدا؟ دل وچ التجا کیتی زکریا نے اور بول کے کہنا شروع کر دیتا، یا اللہ مریم تے میری کفالت دے اندر ہے، مریم تے میری میں دا کفیلا، مریم دا میں خالوا، میں تیرا نبی اور بڑھاپا مینوں مجبور پیا کر رہا ہے، اج میری بھی کوئی اولاد ہوندی، میرا بھی کوئی بیٹا ہوندا، میرا بھی کوئی سہارا ہوندا، میرا بھی کوئی بازو ہوندا، فاستجبنا لہ۔ یا اللہ میں اپنے اندر دعا کر رہا ہوں تے میں مریم نوں نہیں دسنا چاہنا میں تیرے کو روٹے منگدا وا، اس وقت مجھے ایک گل کہندے شرم آندی ہے کہ بڈھے ویلے بھی تینوں اولاد دا چاہ پیا ہے تے میں کی کر سکدا، لیکن اگر تو دے دے تینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ نے فرمایا زکریا تو مریم دے بے موسم پھل تک کے میری خدائی وال اپنیاں چادرہ پھیلا دیتیاں نے، تے گل سن تینوں اپنے بڑھاپے دا احساس ہے اور مینوں تیری نبوت دیاں دعاواں دا احساس ہے، تو اپنے بڑھاپے دی وجہ تو اپنی دعا نوں لبا تے نہیں پیا لیندا، اپنے الفاظ نوں بلند نہیں پیا کردا، تو اپنے بڑھاپے دی وجہ تو اپنی گل نوں بلندی نہیں پیا دیندا، لیکن مینوں بھی تے پتہ ہے منگن والا میرا نبی ہے، مینوں بھی تے پتہ ہے منگن والا زکریا ہے، مینوں بھی تے پتہ ہے طلب کرن والا میرا پیغمبر ہے، تے گل سن میں تے کدی غیراں دی نہیں موڑی، میں تے کدی غیراں دی نہیں موڑی، تو تے میرا اپنا ہے، تو تے میرا اپنا ہے۔ حضرت زکریا علیہ السلام نے دل وچ خیال لیاندا تے میں مریم تو پہ تکدی سا تے میں تکیا میرے خالو دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں تے پیغام مل گیا، اے زکریا میں تینوں بیٹا بھی عطا کراں گا، نام بھی میں رکھاں گا، اوندا نام یحییٰ ہوئے گا اور بیٹا تیرا ہوئے گا، تینوں اپنی بڑھاپی دا احساس نہیں ہونا چاہیدا، تے میں اللہ اودوں تکیا کہ تو میرے خالو نوں بیٹا عطا کیتا، اج جدوں میری پاک دامنی دی گل ہے، جدوں میری تطہیر دی گل ہے، جدوں میری شان پاکی دی گل ہے تے میں تیرے ول متوجہ بیٹھی ہاں، بیٹا تے اج بھی تو دتا ہے اور تو بغیر اسباب تو عطا فرمایا ہے اور تو اپنی قدرت نال عطا کیتا ہے، لیکن انہاں نوں میں کیویں سمجھاواں کہ میرے دامن نال کوئی مرد نہیں لگیا، میں انہاں نوں کی دساں، انہاں لوکاں میرے تے شک کر لینا ہے، انہاں لوکاں میری پاک دامنی تے انگلیاں چکنیاں نے، انہاں نے میری تطہیر دا مذاق اڑانا ہے۔ اللہ فرماندے نے مریم اینوں لے کے جانا برادری دے اندر تیرا کم ہوئے گا، جدوں تیری برادری قبیلہ خاندان رشتے دار اپنے بیگانے تیرے ول انگل چکان تے تیرا کم بولنا نہیں اشارہ کرنا ہے، بولنا تیرا کام نہیں، کی کام ہے فاشارت الیہ، تیرا کام کی بولو اشارہ کرنا۔ یا اللہ پھر لوگی مینوں پاگل سمجھن گے، بھلا میں دے ول اشارہ کیویں کراں، یہ تے بولن دی طاقت نہیں رکھدا۔ اچھا مریم تو آپ ہی دسنا بے موسم پھل جڑا دے سکدا ہے وہ اینوں نہیں بلوا سکدا، جڑا تینوں تیرے خالو نے بڑھاپے دے اندر بیٹا عطا کر سکدا ہے وہ اینوں قوت گویائی نہیں دے سکدا، جڑا تینوں بغیر خامن تو بیٹا عطا کر سکدا ہے وہ اینوں قوت گویائی نہیں دے سکدا۔ فاشارت الیہ، تیرا کم میں بیٹے وال اشارہ کرنا تے میرا کم میں عیسیٰ نوں بلوانا، میرا کم میں اللہ اکبر، صرف بولنا ہی کام نہیں، بولنا ہی بلکہ یہ بتائے گا میں کون ہوں، میں
کون ہوں بتائے گا. قال انی عبد اللہ. میں نیرا مریم دا بیٹا نہیں، میں اس دا غلام تے نوکر تے بندہ ہاں. وجعلنی نبیا، میں نبی بھی ہاں. میں اے مریم دے بیٹے عیسیٰ، میں تینوں بچپن دے اندر بولن دا سلیقہ دسے آئے. بولن دا سلیقہ دسے آئے. جی اللہ بالکل گل حق کے تسی مینوں مادی کو دے اندر بولن دا سلیقہ دسے آئے. تانوں میں نبوت بھی بچپن دے اندر عطا فرمائی. جی مولا کریم گل حق کے میں تینوں نبوت عطا فرمائی. جی مولا کریم گل حق کے میں تیری ماں دی پاک دامنی نوں بچایا. مولا کریم گل حق کے میں تینوں نبوت تے پیغمبری تے رسالت عطا فرمائی. مولا گل حق کے میں تینوں کتاب انجیل عطا فرمائی. مولا کہ میری کہ تہاڈی گل حق کے میں تینوں حواری عطا فرمائی. مولا جی گل حق کے میں تینوں ساری کائنات دے اندر اس وقت عزت عطا فرمائی. مولا گل حق کے تے میری گل سن، جتھے ساری گلاں نوں پیا من دے تے ذرا میرے یار دا بھی ذکر کرنا. میرے یار دا بھی جاندے ہیں انہاں نوں کٹھا کر تے کٹھ کر کے دس جویں کل تیری برادری کھڑی سی تو دسیا کہ میں اللہ دا بندہ، تو آپ بھی دسیا کہ میں اللہ دا نبی. اج اے بھی دسنا آیا میں کی کرنا. آیا مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد. میں رسول ہاں، میں عیسیٰ بن مریم ہاں، میں اللہ کا پیغمبر ہاں، میں انجیل لے کے آیا اور تو سارے میرے منن والے ہو. تے گل سنو، میرے تو بعد اللہ کا آخری نبی آئے گا. آخری نبی آئے گا. وہ آئے گا تے اس تو بعد کوئی نہیں آئے گا. وہ آئے گا اس تو بعد، اور جدوں تک میرے مانگا ادوں تک میں جدوں اٹھا لیتا جاواں گا. پھر وہ آئے گا تے گل سنو، آئے گا بھی تے ڈرائے گا بھی. آئے گا بھی ڈرائے گا بھی. لوگاں نوں اللہ دا تعارف بھی کروائے گا اور لوگاں نوں خوف تو بھی ڈرائے گا. لوگاں نوں ملامت بھی کرے گا، لوگاں نوں غلطی تو آگاہ بھی کرے گا، لوگاں نوں گناہ دی نشاندہی بھی کرے گا، لوگاں نوں غیبت دا گناہ بھی دسے گا، لوگاں نوں چغلی دا گناہ بھی دسے گا، لوگاں نوں جھوٹ دی سزا بھی دسے گا، لوگاں نوں حرام خوری دا منظر بھی دسے گا، لوگاں نوں سود دی سزا بھی دسے گا. اوندا کم صرف آنا ہی نہیں ہوئے گا، وہ قدم رکھدا جائے گا، حق پھیلدا جائے گا. وہ صرف آئے گا ہی نہیں، اس کے آنے سے ہدایت پھیلے گی. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا.
کا ایک بادشاہ گزرا ہے بخت النصر کے نام سے. کس نام سے؟ بخت النصر. بخت نصر کے خواب آیا, اٹھا, خواب بھول گیا, یاد نہیں رہا. بلایا سائی فوج تھے, جادوگروں کو, نجومیوں کو, کہانوں کو, بلا کے کہا مجھے خواب آیا تھا, وہ بھول گئے, اور تم پر لازم ہے خواب بھی بتاؤ, اس کی تعبیر بھی, نہیں تو تم سب کو قتل کر دوں گا. اللہ اکبر. بخت النصر نو خواب آیا, بابل شہر دے بادشاہ کوئی ہے میرا خواب دسن والا, اور خواب بھی دسے, تعبیر بھی دسے. سارے نے جواب دیتا بادشاہ حضور خواب تہاڈا کم نے دسنا, تعبیر اسی دساں گے. اور لیکن خواب تے میں بھول گیا, میں یاد ہی نہیں, تے خواب نہ دسیا تے میں تانوں قتل کر دیواں گا. بابل شہر دے بخت النصر دربار دے اندر ایک قیدی موجود, قیدی موجود, انہاں لئی قیدی, اوندے لئی پیغمبر, انہاں لئی قیدی, بخت النصر لئی قیدی, اور اللہ دا پیغمبر, اللہ دا نبی. اج دن اوندی رہائی دے آگے, اج دن اوندی عزت دے آگے, اج دن اوندی عظمت دے آگے. کل تک قیدی بن کے قید خانے دے اندر پیاسی, حضرت دانیال علیہ الصلوۃ والسلام نو پتہ چل گیا کہ بخت النصر نو خواب آ گیا. اللہ نے وحی دے ذریعے حضرت دانیال نو خواب بھی دس دیتا, تے تعبیر بھی دس دیتی. تے دانیال نے اپنے ساتھیاں نو دسیا, جا کے شاہ بخت نصر نو میرا پیغام دے دو کہ تواڈے قید خانے دے اندر ایک قیدی بڑے دناں دا پیا ہے, اور تسی اون دی پرواہ ہی نہیں کیتی, تسی اون دی خبر نہیں لئی, اج تک تسی اونوں پوچھے ہی کوئی نہیں. اج تسی بڑے معاملے دے اندر پھس گئے ہو, لیکن اس گل نو یاد رکھنا, اس معاملے دا حل انہاں کول نہیں جنہاں کول تسی پیا پوچھدے ہو, تے میرے کول پوچھے تے میں دس دیواں. حضرت دانیال دا پیغام لے کے قاصد پہنچیا, تے بخت النصر نے سواری دیتی, جاؤ دانیال نو بٹھا کے لے آؤ. کل تک قیدی سی, اج بادشاہ دی سواری دا سوار ہے. بادشاہ کی سواری کا حضرت دانیال علیہ الصلوۃ والسلام بڑے ناز و نعمت دے نال سواری تے سوار تری بیان دے نے. دربار لگ گیا, ساری کان تے جادوگر تے نجومی تے سائر بیٹھے نے, وزراء تے مشیر تے سفیر تے قاصد سارے سامنے بیٹھے ہوئے نے, اور بخت النصر اپنے دربار دی کرسی تے بیٹھے ہیں. حضرت دانیال علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے. لوکاں نے تکیا, اج تک گے دانیال کون ہے, خواب دسن والا کون ہے, اتنے بڑے علم والا کون ہے, کبیرہ دسن والا کون ہے, وہ کہڑا قیدی ہے جڑے اتنے علم رکھن دے باوجود قیداں دے اندر پیا ہے, جیلاں دے اندر پیا ہے, مشکلاں دے اندر وقت پہ گزار رہا ہے. سارے درباری اپنی گردناں نوں چک کے بیٹھے ہوئے نے. جدوں داخل ہوئے گا تے تکاں گے, دروازہ کھلیا, حضرت دانیال علیہ الصلوۃ والسلام اندر داخل ہوئے. سجدہ نہیں کیتا, سجدہ نہیں کیتا. سب پریشان ہے کہ بنے دانیال کو بادشاہ کا احترام ہی نہیں, سجدہ نہیں کیا. سامنے آ گیا بادشاہ, حضرت دانیال علیہ الصلوۃ والسلام بھی سامنے آ گئے. بخت النصر نے کیا, سجدہ نہیں کیا. آپ نے فرمایا ہاں میں نہیں کیتا,
क्यों? इस वास्ते मेरे कुल गिरा इला में ओ आसमानी इला में, आसमानी ते जिन्ने मैनू इलम दिता सजदा भी उसे नू करना चाहिए, सजदा भी जिसने मैनू तेरे ख्वाबा दिया खबर दसिया ने, मैं उसे नू अपने इबादत दे लायक समझदा वा, मैं सजदे दे लायक उसे नू समझदा वा। बख्तुल नसर ने क्या एक गल ते मेरे दिल दी कीती है, जेड़ा किसे दा मोहसन होए और जेड़ा किसे दा माबूद होए उसे भी इबादत करन दा हक है। चलो तुसी मेरा ख्वाब सुनाओ, मेरा ख्वाब सुनाओ। हैतानिया बैठ के आपने फरमाया सुनो, आपको ख्वाब आया। कहा? अरे बहुत बड़ा बुत देखा आपने। कहा बिल्कुल देखा। कहा उसका सर आसमान को लगता है और पांव जमीन पर है। कहा बिल्कुल। उसका बालाई हिस्सा सोने का है, दरमियानी हिस्सा चांदी का है, नीचे वाला हिस्सा तांबे का है, पिंडलियां उसकी लोहे की हैं, पांव उसके मिट्टी के हैं। कहा बिल्कुल। कहा आप उसको देख रहे हैं, वो इतना हुस्न जमाल बुत, और आप उस पे अश कर रहे हैं। अचानक आसमान से एक पत्थर गिरता है बहुत जोर का, उसके मगज पे आके पड़ता है, वो चूर चूर हो जाता है। कहा बिल्कुल। कहा सोना चांदी तांबा लोहा मिट्टी सब मिक्स हो जाता है, और तुम ये ख्वाहिश करते हो कि जिन्नों इंसों में से कोई ऐसा आदमी आए और आके सोने चांदी और तांबे और लोहे और मिट्टी को अलग-अलग कर दे, लेकिन ऐसा कोई कर सकता नहीं। तो फिर आप देखते हैं वो जो पत्थर नीचे आया है, गिरा है, वो सारी जमीन पर फैल जाता है। आप बिल्कुल ठीक है। कहा फिर तुम्हें कोई चीजें नजर आती हैं, या आसमान नजर आता है या वो पत्थर नजर आता है? कहा बिल्कुल ठीक। कहा इसकी ताबीर क्या है? कहा इसकी ताबीर ये है, वो जो बुत है वो ये सारा जहां है, और बुत परस्ती कौन है, और वो जो पत्थर आता है उस बुत पर गिरता है, वो पत्थर दीन हक है, दीन हक है। और वो दीन हक आखिरी जमाने में एक नबी आएगा, उम्मी मबऊस होगा, अलग से वो निकलेगा, अलग से तलू होगा उसका सूरज, बस उसकी वजह से सारी कायनात में दीन फैल जाएगा, कुफर खत्म हो जाएगा। वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक। आशाने का यही ख्वाब है। साढ़े नबी नहीं आए, लेकिन गल्ला पहले पे चल दिया ने। कदे ईसा बशारत पे सुना दे ने, कदे दानियाल ख्वाबा दिया तबीरा पे बयान कर दे ने। शाह यमन नु ख्वाब आया, वादी यमन ख्वाब आया, ते ख्वाब दे अंदर बहुत कुछ देखा। ते सुबह उठिया अपनी अम्मा नु कहन लगे, अम्मा हजूर मैनू ख्वाब आया ते मैं ख्वाब भूल गया, ते मां जी ख्वाब दसो। ते मां कह लगी बेटा मेरे को इतना इल्म कोई नहीं कि मैं भुले ख्वाब दसा, ख्वाब होए ते तबीर दस सकती है। ते आप बाबारी यमन में दुनिया ने कोने कोने ते काफले दुरा दिते कि मेरे ख्वाब नु मालूम करके आओ। आखिर ख्वाब दी मालूमात नहीं मिली, ते मुश्किल दे अंदर पै गए, परेशानी दे अंदर मुबतला हो गए। ते माली यमन इस मुश्किल परेशानी नहीं बड़ा परेशान बैठा है, इंतहा दी तलाश के अंदर लगे हुए। अचानक दिल में ख्याल आया, आज मैं क्यों ना हिरन का शिकार करने निकल जावा। अपने काफिले को लिया शिकार करने वास्ते जंगल चला गया। काफिले वाले भी नाल, वाली यमन भी नाल। हिरन नजर आया, ते वाली यमन हिरन के पीछे दौड़ना शुरू कर देता कि मैं हिरन का शिकार कर लेवा, लेकिन हिरन हत्ती नहीं आई।
قابو نہیں آئی، شکار نہ کر سکیا، حتیٰ کہ ایک پہاڑ کے قریب چلا گیا، تے اس پہاڑ کی ہوٹ دے اندر ایک گاؤں موجود ہے، اور اس گاؤں دے سامنے کھڑا ہو گیا کہ میں تے اپنے ساتھیاں تو بھی بچھڑ گیا، میں اپنے یاراں تو بھی بچھڑ گیا، میں اپنے لشکر تو بھی بچھڑ گیا، اور میرا کی حال ہوئے گا، میں کس طرح تلاش کراں گا انہاں نوں؟ اسے پریشانی دے اندر دوڑ دوڑ کے تھک گیا، اور کھان نہیں بھی کوئی کچھ نہیں، تے ایک بڑھیا عورت آبادی کو باہر آئی، دیکھیا کہ ایک آدمی کھڑا ہے تو بڑا پریشان ہے اپنی سواری تے، تو انہوں کہا کہ بھئی بیٹا پریشان نہ ہو، تھلے اتر تے ذرا میرے گھر لیٹ کے آرام کر، پھر سفر تے چلا جائیں۔ ڈردیا ڈردیا اتریا، بڑی عورت نے پانی پلایا اور وہ سو گیا۔ آنکھوں کھلی تے سامنے ایک حسین و جمیل دوشیزہ لڑکی کھڑی ہوئی ہے، اور بادشاہ یمن وال ٹک ٹکی دی نظر نال تک رہی ہے۔ شاہ یمن پریشان ہو گیا، اے لڑکی میری طرف کیوں دیکھ رہی؟ تھوڑی دیر گزری تے شاہ یمن نو کہنے لگی، اے شاہ یمن، اے شاہ یمن، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، اے سمجھو تسی اپنے گھر دے اندر موجود ہو، دسو تہاڈا کچھ دیر کردا ہے کھان نوں، میں کھانا تیار کر دیواں۔ تے شاہ یمن پریشان ہو گیا کہ اس آبادی دے اندر تے کسے نوں میرا پتہ ہی نہیں کہ میں یمن دا بادشاہ ہاں، اس لڑکی نوں کیویں پتہ چلیا؟ وہ گھبرا گیا تے بولنا بند کر دیتا، کوئی جواب نہ دیتا، تے لڑکی نے بول کے گیا، گھبران دی ضرورت نہیں، مینوں تہاڈی ساری حالت دا پتہ چل گیا ہے، تسی دسو کی کھانا ہے میں پکاواں؟ اس نے کہا اچھا تمہیں دس تیرا نام کی ہے؟ انہوں نے کہا میرا نام غفیرہ ہے۔ میرا کیوں دسیا کہ میرا کیوں دسیا تینوں کہ میں شاہ یمن ہاں، ایتھے مینوں کوئی نہیں جانتا؟ اللہ بچی بولی گل سنو، تہاڈا نام مرثد بن عبد الکلال ہے؟ ہاں میرا نام مرثد بن عبد الکلال ہے، تے تسی یمن دے بادشاہ ہو، تانوں چند دن پہلے ایک خواب آیا، تے تسی اپنے خواب دی معلومات نہیں کوئی علاقہ نہیں چھڑیا جتے تسی اپنا قاصد نہ بھیجیا ہے، بالکل اسی طرح گل ہے، میں ساری جگہ معلوم کر لیا تے مینوں اندر کوئی حل نہیں ملیا۔ بادشاہ اور پریشان ہو گیا کہ آپ نے لڑکی نے کہا اچھا شاہ یمن ایک گل میں پوچھاں، تسی اس پریشانی دا حل تلاش کرنا چاہتے ہو؟ تے شاہ یمن بول کے کہندا ہے لڑکی کیا تو میرا خواب دس سکتی ہے اور خواب دی تعبیر بھی دس سکتی ہے؟ لڑکی نے بول کے کیا میں خواب بھی دساں گی، تعبیر بھی دساں گی، اور تینوں پورا نقشہ بھی دساں گی۔ اچھا سنو، تسی رات نوں سو گئے تے تانوں ایک خواب آیا کہ ایک آندھی اٹھی، طوفان آیا، ساری زمین تے چھا گیا، ساری زمین تے چھا گیا، اور ان دے اندروں اگ تے شعلے نکلنے شروع ہو گئے، بالکل اسی طرح تے پھر جدوں چھا گئی اگ دے شعلے شروع ہو گئے تے اچانک ایک چشمہ ابھریا پانی دا، بالکل اسی طرح تے چشمہ بھی بڑا چمکدار، پانی بھی بڑا چمکدار۔ پھر تسی اے بھی دیکھیا کہ اس چشمے دے قریب ایک مقدس
اچانک اس لڑکی نے اگے حضور دے اوصاف بیان شروع کر دیتے، اوندا نام محمد ہوئے گا، نام کی ہوئے گا؟